جڑے دن کے عزادار دا بڑا مقام ہے عزادار دا تے شہید دا بڑا مقام ہے بسم اللہ زندگی ہوئے اے ذرا علم پہ سمجھو لئی آمین او تے دیکھ صلاح دے مجھے صداقہ دوسائیں اللہ باب نے آپ سے انشاءاللہ درجات بلند فرمائیں او انہوں نے زواری تمہیں دیا نیک سر بلند باب جب آخری کافر آخری دفعہ کی ہے نا گن کے کربلا دے لیجی میں دسا ہونا چاہنا جو عزادار دا شہید درتبہ کی دنے آخری کافرہ گن کے گئے اللہ برباد کرے طالبان کو انہوں نے حملہ کی تے بابا جی انہوں نے پاس کو علیہ تک گئے پھر اس کے مین روڈ کو ہٹا کے سائٹ دے بسم اللہ کرام اتھا جنہیں مسکونہ واپس ولی ہیں نا بابا جی انہوں نے آکے رسائے آپ انہوں نے سارا کو بس تو لائے ہیں مسکونہ دی علیہ تک قطار بڑھیں گے مردان دی علیہ تک قطار بڑھیں گے تو جو سارے نہیں مٹی تک بائے کے لوگ دیو تھا نہیں ہے چھوٹا موٹا مقام نہیں ہے کیونکہ قطار بڑی نے انہوں نے علیہ دا ساری علیہ دا اور تا نسائے ساری اکھان دے سامنے سر تن نل جدا کی دے نکری کربلا دی ہے جی بسم اللہ کرم اکھان دے سامنے انہوں نے صرف سر تن نل جدا نہیں کی دے لاشاں دے ٹکڑے ٹکڑے کی دے یعنی جڑا بندہ ہائے کر سکتا ہے ماں دے سامنے پوتر گزدا رہی ہے دھی دے سامنے پیو مریدا رہی ہے چاچا جی ان آنکھے انہاں لاشاں دے ٹکڑے ٹکڑے کیتے نا او کمی نے لگے گئے تھوڑی دیر تو بعد فوجی آ گئے فوجی مستوراں کو بے مستر پتا جٹھے انہاں نال لے تے محفوظ جگہ تے گن گئے بابا جی محفوظ جگہ تے پہنچا کے وقت لاشاں دے کول ہیں لاشاں آکھاں نا انہاں ٹکڑا دے کول ہیں تیرا ٹکڑا دے کول آ کے منظر ڈٹھا نے نا فوجی روپ ہیں وقت جلدی نال واپس مستورات کول ول گئے جڑے جملے واسطے لفظ واسطے جملے شروع کیتے ہیں بھائی جان وقت مستوراں کو ون کے تے دیکھ کیا دن تسا اپنے پردار گنو پردار شمار کرو عورتاں اپنے پردار گنے پردار جنہاں گن کے دنے عورتاں دی ساری مستوراں دا ساری پوری ہن پورا ہے کرے تے تیری ہے واسطے لاز بھی ادا مدینے والے کو ہڑے لجبالین سا کو منگل دی دا اوی تا عورتاں دی سارے پردار پورے فوجی ادن ایڈا وڈا دکھ تھا دے تے آئے جو تھارے سامنے اکھاں دے کوس دے رہے بتم بھول گئی ہو بلا گڑو ماتم قبول ہوئی جنہ نہ کنا بلا گڑو اور تا گڑ کے ادی سارے پردار دا پورے بابا جی دعا کرے سو فوجی ہیں روندے مٹی تے ہے بہن تے مزدوراں دو کٹ کر کے ادا کر تھارے پردار پورے تے دسو جڑی لاشاں تے روندیاں بیٹھے رو کون ہیں جی بسم اللہ کرم نہیں رو سکی بڑا مقام ہے بہ کے غریباں کی غربت سارا نہیں روتے ہو اجر تو خالی ولی ہوئی سینڈ دے سکتی ہے اللہ میرے عزیز زندگی دراز کرے پختہ مالک اضافہ کرے میرا مت جوڑ سلامت ہو مالک ہی استان کو تا کہے ہو کیا بتا با دو شاد فرماوے میرے بھائی سے جوڑ سلامت ہو بھائی سکرائن دی زندگی ہو بھائی جو کام دی مالک سلامت رکھیں بس تالے میرا چنگے لگ دیں دعا مگی تو اچھا لگ کہیں بس تو مکہ نہیں فوج مک گئی کربلا دی زمین تے غریب بیٹھا سدین دے اکبر دا بابا وطن علی غربت دی آواز بابا جی ہر کے سنیے جی میں پی گیا نے سنیے جی میں کہیں نے سنیے جی بسم اللہ کرا بسم اللہ کرا بابا لا بیت دی شہادت دا جملہ جی بسم اللہ بابا جی دعا بسم اللہ کرا بابا لا پریمان سلام
دیوار جی پینگے والے سنی میں کہنے سنی اے اس وقت ترپے پینگے چ میٹھی تے آ گئی تے بسم اللہ بڑا کر اللہ کا پکڑ دے رہا ماں ائے پتر کو چاہے ہاں دے نال لے بی بی کوشش کریں دی اسکر خاموش ہو جائے اسکر خاموش نہیں ہوندا جڑا ماں چپ کرن دی کوشش کیتی تے پھر اسکر چپ نہیں کیتی ماں دے وین بلند ہوئے تیرا علی اصغر دی اما رونی ہے بابا جی سارے پردہ دار ایویں ہیں جیویں دسا پانی دو ہندے سارے پردہ دار بابا جی رونی ہیں امام حسین کربلا دے ٹبے تے مزدورا دے رون دی آواز سنی ہے بھاویں جے جے مجبور ہیں بھائی جان زندگی ہوئی جے جے پریشان ہیں جلدی نال میرے امام کربلا دے ٹبا چھوڑے تے خیام والے پاسے رخ کیتا ہے میرے امام خیام میں جائیں سی حضرت عالیہ بہن اے دسا اے مزدورا کیوں پئی رودی ہیں میرے امام دے راکھے کیوں پئی رونی ہیں بیوی ادھے تو سارے تے غربا دا ہوگا اے اس کا کوپنگ ہے سمیں دی بابا لکھ دا وسط کے لیوں میں اے اس کا مٹی دے آوے دے تے پی کے دے دورا نب کے میدان دو لے گئے دے بابا منت لا اکبر دے کاتنا تو مدد نہ مانگو آج میں جوان ہوں وہاں میں پوچھ کے نہ آج میرے سونے ویر بلایا کی بھی بے میرے امام دے اس کا دی امان جی لجبار سی حضرت میں امام میں جان دا سونی جوانی نصیب ہوئے صحیح حضرت میں کو پتر دے بزرگ کا سونا لفظ ہے میرے امام دے پتر دے بی بی کین نیند ہے صحیح حضرت پانی پلا وانی بی بی علی اخر میں ماں ہاں آنکھو تو میں تیاری کرا دے ہوں جو مسلمان اے نہ کہ جو ماں کو چھپا کے گئے نہیں بسم اللہ زندگی ہوئی صحیح حضرت اصغر دی ماں اجازت دی بھی اصغر دی ماں وطن والے ہو تیرے خیمے بابا جی آ بیٹھی ہے مکمل فوجی بناونا ہے کہ مسلمان اے نہ کہ جو ماں کو چھپا کے گئے نہیں میں نے سین بابا جی ماں اپنے پتر پتر کو بچے کو بیٹھ دیر تک بھیجے نا کوشش کریں گے سونے کپڑے پوے دی تے کائنات قربان کرا بی بی دے ہاں تو دیکھو پتہ آئی ویندا پیر تے جیندا ورنا کوئی نہیں بی بی جڑے چھوٹے لالا دے بیٹھے ہو چھوٹی جی پوشاک بنائی ہے پوشاک بنا کے میری سین کپڑے دی ڈھال تے کپڑے دی تلوار بنائی ہے جیڑا بندہ غریبا دی غربت تے ہائے کر سکدا ہے بھائی جان تلوار تے ڈھال تے ہوندی لوہے دی کرو سوال اصلا دی اماں کپڑے لے کیوں بنائی ہے مرد بھی لوہے دی تاں بناوے ہے جے جا سکے آتا کپڑے دی ڈھال کپڑے دی تلوار ہوندی دی اک میرے پاس ہے حوصلے نال میں ایک ویٹ کرنے میری سین اپنی چادر دے نال ٹکڑا جدا کیتا ہے ٹکڑا جدا کر کے میں صدقے تھیو اصغر دی اماں پتر دے کلے تے بابا جی بٹی بدی ہے اکھا مسیح پہن جا کے وارد سامنے گے نہیں ہے سیدہ دے اصغر دی اماں ہی رسائے کلے تے بٹی کیوں بدی نہیں بسم اللہ کرا اللہ را کا تھا کی نہیں سکتا غریبا دے غربا دی تاہی دا کبھا ہی شروع ہونے بی بی علی لجبار کے دساں آئی و دامی آدی اوپڑے گلے تے پر سر قسم دے نشان بڑا کر رہے میں نے امام بوسا نہیں کہتا کیا نشانی لگا لگا یعنی میں نے بولی نہ بولے دا بسم اللہ جی زندگی ہوئے یعنی نہیں آرازی ہوئے بسم اللہ بابا دعا ہوئے پہلے بھی میں تھاری دعا مندال تک کھڑا تھی ہاں تھاری دعا مندی ٹیک نال تک مقصیت ملی ہے پر بابا جی ہی دکھ دے ویچ میں کو زدار دی دعا دی طاقت پتہ لگے جو زدار دی دعا دی طاقت کتنی ہے بندہ موت دے قریب ہوئے اگر زندگی دوبارہ گھنا کے لے سکتا ہے تو عزدار ہو جائیں اور یہ دعاوں دے صدقے صحت ملی ہے صحیح عزت کے پتر دے بیوی تے رجے نتھی بہت اپنی ادھی بہوان بہن کو سڑے دے بھائی جان مردم قبول ہوئی میں نے امام علی عالیہ بہن میں دی ادھی بہوان جلدی آ مرد میں عالیہ سین کری بھائی ہے بیوی تے نراز نتھی ہوئے میں اتواری باہی ہاتھ رو دے دے بھی تو ہاں بہن گرا بابا جی نے ہاتھ بدھے اصغر دی دسی تے مجبور اما اصغر جا کے حسین بادشاہ دے ہتھ تے رکھے جڑا بے اولاد بیٹھے جھولیاں اڑا والے تے اولاد بھی نہیں کھنے ایویں اصغر حسین بادشاہ دے ہتھ تے رکھے معصوم دی دا ہتھ رام کے حسین عالیہ دے ہتھ رکھے اصغر دی اما پچھا تے ہتھی خالی جھولی میں چھڑی بی بی ابی اکبر دا بابا ایویں سمجھے سا ای وز دے ویڑے چ خالی جھولی ہے خالی ولی ولی ولی
ساری جوڑ گئی ہیں خالی ولی ولی ہیں دو تمہاری اولادہ ہیں ایک لکبات پارے حوالے بھئی آلیت پارے حوالے بسم اللہ پاری زندگی ہوئے بی بی ادی اصغر جانے میدان مصومہ جانے دے شام دا زندان جی بسم اللہ کرانا زندگی ہوئے مالک سلامت رکھے بس میرے امام زندگی ہوئی میرے امام اصغر پوچھایا رو دے ٹر پئے ڈٹھنے پچھو قدمہ دی آج محسوس تھئی موڑ کے ڈٹھنے اصغر دی میں رو دیا دی میرے امام بھی رک گئے تھے ودا کیا دے اگر میدان نے بھیجے دی ولا گئے دی میں جان دا پوتر اوکے مل دے بی بی ادی اگین ضرور ہو جو امام بھی میں اجازت دیا مریاں جی اجازت دے ہوتا کلاب دے دروازے دے بے کے میں پتر کو لکھا بیٹھی لکھا مہولے حصے دے میرے آنسوں آگئے میں مطمئنہ عقیدت من بابا جی سیدان ازادار باب دی اولادان تے آنسوں میرے حصے دے کافی آگئے عزیز دی پھوڑی بھی چاہی یقیناً قبولے ذکر دے صدقے مالک رکھی عطا کرے بس اجازت ملی بی بی پاک خیمے دے دروازے دے میرے امام میدان نچائے میرے امام دے کمی نے ایک وہی گھٹ پانی دے ہو اچھا میں بھی اللہ رکھی ہوئی نا یہ دن تھک بھی قرآن یہ دیا دے تے ہی کو بیدو کہ کیا دن ہی دی کوئی نہیں مننی وچ کر بندے جڑے لکھ قرآن اٹھا دے تو رمڑے دے کہ میرے پاس ہے دن ہی دی ماں ولی یہی ہاتھ رکھ پاس کر دے اے بھی اومے واپس جا دے میں نے وقت نہیں میں تیرے مزاج جاننا سخت کرا بڑا نہیں دل دکھے میں کو نوکا سمجھ کے بابا جی معافی دے سو انہاں جی گزارے ملی جڑا حسد ہوتا ہے کہ ویلے سجے دور دے کہ ویلے کھبے اد قران ای واسطے چاہیے اندا ہے ای کو خطر ہے تے ہن دی چادر دا تو نبی اس عباس بہرائے اد ای دے گسان دے دے اس اللہ دے سو ای دی بہن دی بات رتا جب بسم اللہ کا نوکرا میں لگ دفعہ آگئی کو خطر ہے بہن دی چادر دا تو رگی اس عباس بھیرا ہے ان دے کچھ آن دی دے رے اس اللہ کے سو ان دے بہن دی پا مردہ ہے جب بسم اللہ میں لگ دفعہ میرے امام آدھے لا تے کے قرآن دا آخری ورکے ایک وہ ایک گھٹ پانی دا لیو یہ دن بیندہ آپ پہ نابا سوم دا کریں دیں آپ منگے دا لے سوم میرے امام بے زبان پتر دا لٹھائے سید علی اصغر رضی بابا باپ دی غربت کی وجہ دین ہے ہاں بابا جان میں کو مٹی تے سما وج میں پانی ای میں مقصد ہے میری دادی حق منگا پتہ نہ کہ میرے ماں پتر کو مٹی تے سمائے سب کتاب لکھے اس غری میں تڑ پئی تکلم ال الفراق دی مچھلی پانی دے باہر تڑ پئی ہے میرا نام ہے میرا لال پانی نہیں منگدا آدھے بابا منگا ضرورا دیکھو ریت گرم ہے میرا جسم نرم ہے ہتھاں تے بلند کرو میں پانی منگدا میرے امام پتر ہتھاں تے بلند کیتے فوج وچ ہلچل مچی ہے انہاں حرمے نوں سٹے لعنت ہو اس بے شمار دی حرمے او کمینے کربلا دے وچ بے کرم خان ترے تیر گھن کے آئے بے شمار دے لعنت ہو اس پہلا تیر مارے مولا عباس کو مولا عباس دی منتا منی دے تے حاضر دے تے وے زندگی ہوئی جڑا مولا عباس کو نہیں لگا بلکہ مولا عباس دی مشا کی لگا مشا دا پانی نہیں لڑا 32 سال دی محنت لڑ گئی ہے دو جا تیر لگا ہے اس گھر کو تری جا تیر جڑے گٹھڑے بیٹھ گئے ہو میرے امام حسین کو لگا ہے تیر لگا ہے میرے امام مٹی تے جانے اور تلیاں دے کے اٹھائیں گے کہ دین حیاء بھی بھی ادا شرم جندرے آگے تو میرے اکبر رہے گئے سیدہ دے میرے تیر کے بک گئی ہے ماتمیوں ان تیر کے مانش پتے انہوں بی بی تا اجازت گی دی ہے جو کنال دروازے تے لکھا بیٹھی میرے امام اجازت دیتی انہوں ماں کنال تے دروازے تے لیتی بیٹھی ہے انہوں میرے امام اتر کو جائے تے حرم نشانہ بڑھائے اتر قربان کرا سارے جان دے ہو امام حسین بادشاہ دی لاڑی کتا سفید تھے اتر اکبر دے کو جل آئے ہیں تے پرچھی لگی ڈٹھیا نے اتھا میرے امام دی لاڑی سفید تھے بھائی جان تے میں دے ساما ایلی اسگر دی اما دے وار کتا سفید ہے بستر
مسجد دراؤن اي مسلط دراؤن اي تلے کے مالے پاسے انہوں تیر کمانی شباتے تیر تیر رہ گئے ود کم دی حتن تیر چیز کمانی پتر تیر رہ گئے عمر ابن سعد اللہ دی لانت ہوئے کمینہ قریب ہے پیدی چھوکر مار گئے دے کئی ہزار تیر انداز دا اشتا دے کہ ہو گئی معصوم بچے کو نہیں مار سکتا اے حضرت تیرے تے تیری ساری فوج اللہ دی لانت ہوئے کمینہ دے دسری میں کو معصوم بچے نہ نہ رہے اب میں نہ مٹی تے بیج دینا تیر کو چھک دے نہ کالی کا نہ آتا نہ حل رہے دے چار سالہ دی بہر اس دے اس حرد قرآن رکھو دیئے کہلے سجد دور دیئے کہلے کھڑیا دیئے جال جال مار جا
بسم الله ما يركبون وجي بسم الله ترى ما ترى ما لك دفع من ذراوة أمات ميو ملا إمام كتش عيب وطر كتش عوك رغا بطر لابا أمام دا إمام صد قدم خيام بچه دا جواني ويوت بچه بيد دا قرون سوار ملا إمام قيوت دا دوسا دامية بمار أمال تري ديو لجبار حسين دي سنة تير دوسا دا إمام حسين دي سنة تداو کرين ديو قرون سوار سيدادا روانا جائے کبر بنائیے اس حندان میں پتر کو کبر دے اس حمائے
اگر میں تو
You made me mad, but I'm not afraid.